نیکی واسطے سارے مل کے آئے ہیں. تواڈے سبحان اللہ آکھن نال بھی نیکی ملنی ہے, میرے بولن نال بھی نیکی ملنی ہے. مقصد ساڈا ہکو ہے کہ اللہ پاک انہیں دی بے حساب مغفرت فرماوے. ہی نظریے نال آئے بیٹھے ہوئے, برادری دے منہ نال آئے بیٹھے ہوئے. اگر تساں آئے بیٹھے ہوئے نیکی دے ارادے نال آکھو ذرا سبحان اللہ. علاوہ نال نہ بیلاں دے نہ پرچہ تھی دے. اگر پرچہ تھی سی تو میں برداشت کرے ساں, بیل آسی تو میں برداشت کرا ساں, مگر تساں رج کے آکھو ذرا سبحان اللہ. بولن نال محبت ودی ہے, بولن نال درجات بلند تھیندن, بولن نال پیار ودے, بولن نال انسان دی منزل آسان تھیندی ہے. تسیں میں بولیں دے آسو, اساں وقت ہی میں بالکل کلوز کریں دے آسو. کوشش یہ ہے کہ انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم دے نال 10 تو 15 منٹ تو گھنسوں, این تو زیادہ کوئی نہ گھنسوں, تاکہ اساں ہی اپنے منزل تک پہنچوں, تساں بھی اپنے گھر تک پہنچو. آگے ذرا سبحان اللہ. تیرے حسن دی کیا تعریف کراں, تیرے حسن جمال دا ملک ہے نی. سبحان اللہ. تیرے حسن دی کیا تعریف کراں, تیرے حسن جمال دا ملک ہے نی. خود رب آکے قرآنی اندر تیرے قرب کمال دا ملک ہے نی. کائنات چ بہوں لجپال ڈٹھم پر تین لجپال دا ملک ہے نی. توڑے کل کائنات آفیز رلے تیرے ہک ہک وال دا ملک ہے. آدھے منگ رب تو اندے یار دینا, ہاں جو ڈھان تو پہلے دے دیں دے. جی کو منگن دا ول آگے تے منگن دا ڈھنگ آگے, اور جی میں بھی منگ دے رب اوہ ہی عطا فرمیں دے. اور جی دے صدقے نال جرا بندہ منگ دے او ذات ہی آلہ, اندہ نام بھی آلہ, اندہ گھر بھی آلہ, اندہ مقام بھی آلہ. سبحان اللہ. اندہ کلمہ پڑھن والا بھی آلہ, اندہ نال محبت رکھن والا بھی آلہ. وہ جتھا منگے جرے ویلے منگے جرے انداز نال منگے, رب اپنے محبوب دی شان نال بڑا عطا فرمیں دے. اور جتنا بہترین برتن کھلیا ہویا ہوئے اور ظرف وسیع ہوئے, رب دی ذات چ منگدا انسان ونجے رب عطا خود فرما چکے. سبحان اللہ. رب رحمان نے فرمایا کہ بندہ میرے کول جرے ویلے منگ دے میرے کو ڈاڈھا پسند ہے, ڈاڈھا محبوب لگ دے. اج ہر بندہ منگوائی ودے منوائی ودے, وہ یار نماز پڑھ گی دی بس منگ گی دی, اور بعد چ نہ منگیا کر. کیوں کہ نماز دے وچ جرا منگ کی دے سے اوہ کافی ہے. مگر نہ مسلمانہ جلے ویلے روٹی پکی دیئے, اٹا گھنی دے, اٹا ملی دے, اندے ویلے پانی آویں دے کہ نہیں آندا, سالن وچ پانی پویں دے کہ نہیں پویں دا, اندے وچ سالن پاچ گئے. یعنی جلے ویلے روٹی کھاوے بندے کو ضرورت پیاستی بھی لگ دیئے, لکمہ بھی حلق دے وچ کھڑ ویں دے, دوجی بوتل دی ضرورت محسوس تھی دیئے. آج ایک فتنہ چلے آوے نا سی فتنہ, وہ آدھے نہ دعا منگو نہ سنتا پڑھو. اور دعائیں تو بھی دور کی دی ویندے, سنتے بھی تو بھی دور کی دی ویندے. ساجا نسلاں مختصر انداز تے مختصر نظام دے پچھو لگے ودن. وہ آدھن شارٹ نماز پڑھنی ہے, لمبی نماز نہیں پڑھنی, کتنے تکلیف نہ تھی پوے. میرے نبی سرکار دی بارگاہ صحابی رسول عرض کریں دے, یا رسول اللہ کوئی ایہو جیاں میں کو سکون اللہ وظیفہ نساؤ جرہ میں کر رہا تے میرے جسم کو سکون پہنچے. میرے لجپال نبی سرکار نے فرمایا نماز پڑھی کر اے وڈا سکون ہے.